محرم دے اندر قبرستان دے وچ پابندی دے نال جانا، اور خصوصاً 10 محرم والے دن قبرستان دے اندر جانا دعا منگن واسطے، قبراں نو درست کرن واسطے بدعت ہے۔ میرے پنڈ دے اندر تو کوئی شیعہ نہیں گئے، لیکن جاؤ قبرستان تو جا کے دیکھو، لوگ نظر آن گے قبرستان دے اندر قبراں نو درست کردے ہوئے، قبراں نو صاف کردے ہوئے، قبراں تے دعاواں مانگدے ہوئے محرم دے اندر نظر آن گے۔ اور کل 10 محرم گئے، جاؤ جا کے اپنے پنڈ دے اندر دیکھنا بے شمار لوگ قبرستان دے اندر نظر آن گے۔ کیوں؟ کس نے اجازت دیتی ہے؟ کیوں 10 محرم والے دن نو خاص کر کے قبرستان دے اندر جا رہے نہیں؟ بظاہر شیعہ نو گالیاں کڑیاں جا رہی نے کہ شیعہ لانتی لوگ نے، شیعہ ماں جی عائشہ نو گالیاں کٹن والے، ابو بکر نو گالیاں کٹن والے، عمر فاروق نو گالیاں کٹن والے، تو آج شیعہ دے نقش قدم تے چلیا جا رہا ہے، تو بھی شیعہ ہے نا؟ تو اہل سنت کس طرح ہو سکنا ہے؟ شیعہ نو چھوڑو، سنی حضرات بھی محرم دے اندر سبیلاں لگاندے ہوئے نظر آن گے، محرم دے اندر دیگاں ونڈتے ہوئے نظر آن گے، دالاں ونڈتے ہوئے نظر آن گے۔ کیوں؟ کس نے اجازت دیتی ہے؟ دالاں ونڈو، پورا سال ونڈو، سبیل لگاؤ، پورا سال لگاؤ، پورا سال دودھ تقسیم کرو، کوئی منع نہیں کرے گا۔ پھر محرم دے اندر بھی کرو، کوئی منع نہیں کرے گا۔ پورا سال دعوتاں کرو، کوئی منع نہیں کرے گا۔ اگر روٹین محرم دے اندر بھی آ جائے کوئی گناہ نہیں گئے، لیکن کوئی انسان دایاں دے اندر دعوت کرے گا، دیگ کرے گا، دلیا کرے گا، سبیل لگائے گا، دودھ تقسیم کرے گا، مشرک ہے، مسلمان نہیں ہے۔ یاری والا انسان تو بڑی جلدی نظر آئے گا، او جی یاری کر رہا ہے، تو 10 محرم دے ایام دے اندر سبیل لگانا بھی تو یاری ہے، دیگ کرنا بھی تو یاری ہے۔ جو بھی کوئی انسان چیز تقسیم کرے یاری ہے، کیونکہ یاری کس چیز دا نام گئے؟ پیر یاری والے دے نام تے دیگ چڑھانا، کھیر تقسیم کرنا، اور یہ بھی تو امام حسین دے نام تے سبیلاں لگائیاں جان گیاں۔ تو میرے عزیز بھائیو، اپنے ایمان نو برباد نہ کرو۔ محرم دا مہینہ کوئی غم والا مہینہ نہیں گئے، محرم دا مہینہ تو شہر اللہ گئے، اللہ دا مہینہ گئے۔ اس مہینے دے اندر بڑھ چڑھ کے عبادت کرو، اس مہینے دے اندر غیبت تو بعد رہو، چغلی تو بعد رہو، لڑائی جھگڑے تو بعد رہو، کثرت دے نال عبادات کرو، کثرت دے نال ذکر و اذکار کرو۔ میرے اللہ دا محبوب مہینہ ہے۔ رمضان تو بعد اگر کوئی سب تو زیادہ فضیلت کا عبادت دی تو محرم دے مہینے دے اندر ہے۔